السلام علیکم۔ وعلیکم السلام۔ جاؤ تاں میں تیرے ول ای آم، پر شکر ہے توں مینوں ٹکر گیا۔ میں تیرے نال نا بہت ایڈا قابل میں کدوں ہو گیا بھئی توں وی میرے ول جاندی پئی آ؟ توں قابل تاں کوئی نوں۔ تے باقی ایہہ ہے کہ میں تیرے نال بہت ضروری گل کرنی آ۔ امن شیر، مینوں اک گل دس۔ جیندے نال تسی حد توں زیادہ پیار کردے ہو، اس دے بارے چ تسی کی غلط سوچ سکدے ہو؟ نہ۔ تے مڑ توں کیوں سوچیا میری بہن دے بارے چ؟ کی سوچیا؟ مطلب، میری بہن نوں توں بلیک میل کردا پیا ہے بھئی توں اگر شادی اوہدے کر لئی تے میں تیریاں ویڈیو تے تصویراں لیک کر دیساں۔ ایہہ کیوں گل کیتی توں میری بہن نوں؟ کل تیکر تاں توں میری بہن دے مگر بچو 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 کردا ہے، تے اگر اس تینوں ایہہ آکھیا ہے بھئی میری شادی ہوندی پئی ہے تے مینوں بخش دے، تے توں نال ہی اوہنوں بلیک میل کرنا شروع کر لیا ہے۔ اینوں بلیک میل نہیں آہندے۔ ہور اینوں پیار آہندے؟ تے ہور کی ہے؟ ایہہ پیار نہیں، ایہہ بے وقوفی ہے۔ اوہنوں میں پیار نال، محبت نال کوئی چار واری سمجھایا کہ ایہہ کم نہ کر۔ توں مینوں ایہہ دس، اگر اوہ تیرے سامنے نہیں منی، تے ایندا مطلب ایہہ ہے بھئی توں اوہنوں آکھیں بھئی میں تاں تینوں جیہڑا ہے وائرل کر دینا ہے۔ ظاہری گل ہے۔ توں کوئی نوں ویڈیو دے وچ۔ ظاہری گل ہے، ہن ویکھو نا، جیہڑا گھیو سدھی انگل نال نہ نکلے، پٹھی کر کے کڈھ لینا چاہیدا ہے، کڈھنا چاہیدا ہے۔ تیریاں حرکتاں دا تیری ماں نوں تاں بہت اچھی طرح پتہ ہے تے سانوں تھے آلیاں نوں وی پتہ ہے۔ میری بہن پتہ نہیں تیرے چوں کی ویکھ کے تے بس تینوں لفٹ کروانی شروع کر دتی آسوں۔ اس بے وقوف نوں ایہہ کوئی نہ پتہ بھئی ایہہ بندہ اپنی سکی ماں دا نہیں زدو، تے ایہہ میرا کیویں ہو سکدا ہے؟ توں مینوں ایہہ دس، اس ویلے اوہنوں کسے بھنگ پیوائی ہوئی آ، جس ٹائم اوہ میرے نال پیار کرن لگیا؟ پاگل تے اوہ بدھو۔ اوہ تیریاں چار توں کیتیاں ہونیاں گلاں چوپڑیاں ہوئیاں، انہاں چوں گلاں چ اوہ پاگل ہو گئی۔ اس آکھیا بھئی اس توں ودھ کے تے دنیا تے ہور بندہ ہے ہی کوئی نہ۔ اتنا وڈا مجرم توں مینوں بنیندی پئی ہے نا، اتنی مجرم تیری بہن ہے۔ ٹھیک ہے، اوہ مجرم ہے، لیکن میں تیرے کول ہن اس وجہ توں آئی ہاں کہ میری بہن دی شادی چوں کوئی زیادہ دن کوئی نہیں رہ گئے۔ ٹھیک ہے نا، 2 دن بچے ہن۔ سمجھ آئی؟ تے میں تیرے اگے ایہہ ہتھ جوڑ کے منت کردی ہاں بھئی میری بہن دیاں ویڈیو، میری بہن دیاں تصویراں ڈیلیٹ کر دے۔ ہاں، اگر توں ڈیلیٹ نہ کرسیں، میں تینوں شرافت نال آہندی پئی ہاں، تے میں اپنے پیو نال ایہہ ساری جا کے گل کرساں، اور ہن تیری ماں تیکر میں اپنے پیو نوں گھلساں۔ مڑ کی ہو جاسی؟ مڑ کی ہو جاسی؟ تہاڈے ورگے جیہڑے ہوندے نا، انہاں دا علاج قانون ہی کردا ہے، تے قانون ہے ہالے تیکر۔ دھمکیاں نہ دے، سمجھ آئی ہے نا؟ قانون نال جاویں آ، مڑی تے میرے ول کی لین آئی ہے؟ تینوں میں پیار نال سمجھاون آئی ہاں۔ جنہاں قانون نال جاونا ہوندا نا۔ تینوں دسن آئی ہاں بھئی اگر توں عزت تے شرم نال ایہہ ویڈیو تے تصویراں ڈیلیٹ کر دیویں، کیونکہ اوندا گھر بندا پیا ہے۔ تے میں نہیں چاہندی بھئی گھر بنن توں پہلے میری بہن دا گھر اجڑ جاوے۔ ایہہ کیہڑا طریقہ کار ہے؟ ایہو جے گھر نوں کی کرنا ہے؟ بھئی جتھے میں وی خوش نہ ہوواں تے اوہ وی صحیح خوش نہ ہووے۔ میری گل سن، میرے پیو دی بہت زیادہ عزت ہے، بڑی رسپیکٹ ہے میرے پیو دی اس تھیں دے وچ۔ تے میں نہیں چاہندی بھئی رشتے آلے آون برات لے کے تے ہٹ کے اوہ ساڈی تھیں دے وچ کتیا کتیا کرا کے وگ جاون۔ تے اگر ایہہ نہیں نہ چاہندے تے مڑ جواب دے چھڈے، پہلے ہی دے چھڈے۔ اوہ اس دا فیصلہ نہیں، اوہ میرے پیو دا فیصلہ ہے۔ صحیح۔ تے ایہہ فیصلہ میرے پیو کیتا ہے شادی آلا۔ اگر میں تے جدوں مینوں اوہ دسدی پئی ہے بھئی میں اوہدے نال رہنا ہی نہیں چاہندی، میں اپنے پیو دی عزت بچانا چاہندی ہاں، تے توں میں کون ہوندے ہیں اس دی عزت خراب کرن آلے؟ اچھا، ہن تیریاں ساریاں گلاں ہو گئیاں۔ اگر میں تیرے آکھے نہ لگاں تے میں نہ کھلوواں تاں مڑ کی کر لیسیں؟ مڑ امن شیر، تیرے نال اوہ ہونا ہے تے توں کدی سوچیا وی نہیں ہونا۔ اور اس ٹائم موقع تے تینوں میں دسنا ہے، میں جیون خان دی دھی نہیں۔ موقع تے تینوں میں دسنا ہے بھئی سنا، توں کتنا اک بندہ ہے تے توں کس طرح دا بندہ ہے۔ ہونی نوں کون ٹال سکدا ہے؟ جو نہ ہوندا وی نا، اوہ کر چھڈی۔ ایہہ ہن تیرا آخری فیصلہ ہے؟ آخری فیصلہ۔ میں تیری بہن نوں وی سنا چھڈیا تے تینوں وی سنیندا پیاں کہ شادی توں جواب دے چھڈے، ہر شے ڈیلیٹ ہو جاسی۔ شادی توں جواب نہیں دینا۔ ایہہ تاں ہو نہیں سکدا۔ چلو تے مڑ ایہہ ایہہ تاں ہو ہی نہیں نہ سکدا بھئی اوہ شادی توں جواب دیوے۔ تینوں میں اگے آکھیا اے کہ ساڈے خاندان وچ اور اس تھیں دے وچ ساڈے پیو دی بہت زیادہ عزت اے۔ او لعنتن، بے غیرت انسان، کتی چبل انسان، او تیرے تے وسی اے تے اس اپنے پیو دی لج نوں نہیں ویکھیا، لیکن میں الحمدللہ، مینوں میرے پیو دی عزت دا بہت بہتر پتہ اے۔ اچھا ٹھیک اے، جا، جو کرنا ای نا، او توں کر لویں۔ تے جو میں کردا پیا نا، میں اس توں پچھاں کوئی نہیں ہٹنا۔ تیری میں ای دادا گیری کڈھنی اے نا، جیہڑا توں بدمعاش بنیا ودا اے نا، اگے ہور آن او، جیہڑیاں تیریاں سن کے، تیرے ہتھوں بلیک میل ہو کے تے چپ کر کے بہہ گئیاں۔ میں نادیہ تے جیون خان دی دھی آں۔ تینوں میں انشاءاللہ تعالیٰ ایں دا سبق دیساں، تیری ست نسلاں نوں یاد رہسی۔ جیویں جیویں دن نیڑے آ گئے نا، نادیہ مڈھ میں نہیں لبھدی پئی۔ انہاں نوں پتہ وی ہے، کلاں گھر دے وچ۔ کی خیر تاں ہے؟ خیر ہی ہے ابو۔ نہیں میرا پتر، توں پریشان ہے؟ کوئی نہیں میں پریشان، بس میری طبیعت نہیں ٹھیک۔ میرا پتر، میری دھی ہوئی ہو، تے جے مینوں اتنا پتہ ہی نہ لگے بھئی توں پریشان ہے، مڑ میں پیو کیہڑی گل دا؟ ابو، دسنا تاں میں تھانوں کوئی نہ، میں چاہندی ہاں اے جیہڑا کٹا کھلا ودا ہے نا، اے باہروں باہر بجھ جاوے، لیکن مینوں نہیں لگدا بھئی اے میرے وس دا روگ ہے۔ ایندے وچ تہاڈی سپورٹ ضروری ہے مینوں۔ کٹا کھلا ودا ہے تے؟ ہاں جی ابو، تسی بار بار میرے کول پچھدے پئے ہو نا، کی ہویا ہے تینوں، توں کیوں پریشان ہے؟ میں تہاڈی عزت دی وجہ توں پریشان ہاں۔ تہاڈی عزت خراب ہوندی ہے، میں نہیں ویکھ سکدی۔ نادیہ، کی مطلب ہے؟ گل گول گول کردی پئی، مینوں کوئی کھلی گل کر۔ اچھا، تے تینوں میں کھلی گل کراں میرا پیو، تے مڑ سنو، ثنا دا احمد شیر نال چکر آ، اے جیہڑا تھیں دا آوارہ، بدتمیز، بلیک میلر، اس دے نال۔ اس بڑے شوق نال ویڈیو بنوائیاں نا احمد شیر نال، بڑے شوق نال پتہ نہیں کیہڑی حالت وچ تصویراں بنوائیاں۔ او ثنا نوں بلیک میل کر رہیا۔ تھانوں میں اگلے دن دسیا نا بھئی ثنا بہت ڈھیر پریشان ہے تے مینوں کوئی نہیں دسدی پئی بھئی میں کیہڑی وجہ توں پریشان ہاں۔ او وجہ ثنا مینوں دسی آ تے میں ہن احمد شیر ول گئی ہاں تے ادوں ہی میں آمدی پئی ہاں۔ میں اوندی منت کرن گئی ہاں۔ اس نیچ انسان میری ہک نہیں سنی۔ اس آکھیا جو تیرے کولوں ہوندا ہے نا، توں او کر لا۔ تصویراں میں اودوں ڈیلیٹ کرنیاں، ویڈیو میں اودوں ڈیلیٹ کرنیاں جدوں ثنا اس شادی توں انکار کیتا۔ میں اپنے جیندے جی ثنا دی شادی کدی وی نہیں ہون دینی تے کدی وی نہیں ہون دینی۔ تے باقی ابو، تسی مینوں اے دسو، تہاڈی اتنی ریسپیکٹ، اتنی عزت اس پورے تھیں دے وچ اے، تھانوں لوگ سلام کردے نے۔ اگر او نیچ انسان اس دی ویڈیو وائرل کردا ہے، تصویراں وائرل کردا ہے، تے تہاڈی عزت مٹی وچ مل جانی ہے۔ اور مینوں اس دا بہت ڈھیر سارا خطرہ پیا کھلوتا ہے۔ ثنا! اس چھوہر اودوں دسیا ہے جدوں ساڈے سر توں پانی تار ہو گیا۔ دو دینہہ بچن صرف شادی چوں، دو دینہہ۔ انہاں دو دینہاں چ میں اوندے کولوں کیویں تصویراں ڈیلیٹ کرواواں، کیویں ویڈیو ڈیلیٹ کرواواں؟ ثنا! ہاں جی ابو۔ کی ہویا ابو؟ کیوں؟ کی ہویا؟ اجن ابے کول پچھنی ہے، کی ہویا؟ اتنیاں گھر دے وچ گلاں چل رہیاں، اتنے ڈرامے ہو رہے۔ مینوں وی اس کل ہی دسیا ہے۔ ابو، میرے کول غلطی ہو گئی ہے، میں جان بوجھ کے کوئی نہیں کیتا۔ اور اس پتہ کی آکھیا ہے؟ اس آکھیا، اس گناہ دے وچ یا اس حرکت دے وچ میں کلا شامل نہیں، تیری بہن دا وی اتنا ہی گناہ ہے، تیری بہن وی اتنی ہی جرمدار ہے۔ ابو، میرے کولوں غلطی ہو گئی، مندی پئی ہاں، میں غلط کیتا ہے، لیکن مینوں معاف کر جاؤ۔ تینوں ایہہ غلطی معلوم ہوندی پئی ہے، ہیں؟ میری عزت دیاں دھجیاں اڑا چھوڑیاں نے۔ تے اگلے پرسوں پہلی دیہاڑ تیری شادی ہے، تے ایڈی وڈی غلطی، ایہہ غلطی ہے؟ ابو، مینوں کوئی نہ پتا کہ اس میرے نال انج کرنا۔ ابو، تسی مینوں ایہہ دسو، اگر انہاں تیکر او ویڈیو اپڑ جاوے یا انہاں نوں او دس دیوے، ویڈیو وکھا دیوے، تے شادی ہون توں پہلے ہی ختم ہو جانے نے رشتے۔ میں تاں سر ونجاونا۔ ابو نوں میں تاں سر ونجاونا۔ جیہڑا ہونا ہی ابو، میں تاں سر ونجاونا، نہ تے کوئی نہ۔ ابو، میری گل سنو، پاگل پن نہ کرو۔ میرا پہلے دماغ بہوں پھٹدا پیا اے۔ مینوں خود نہیں سمجھ آ رہیا بھئی میں کی کرنا اے تے ایہہ کی ہونا اے، کیونکہ شادی چ تاں صرف دو ای دن بچے ہن۔ دو دناں دے وچ اوہ شاطر آدمی، اوہ گندا آدمی کجھ وی کر سکدا اے۔ ابو، میری گل سنو، ایہناں گلاں the time نہیں، اوہدے نال ٹسر بازی لاون the time نہیں۔ اگر ٹائم اے نا، اس گل دا حل ڈھونڈو۔ تے اس گل دا اسی حل ڈھونڈنا اے۔ ٹائم ویسٹ نہ کریے ہن، کیونکہ اگر اسی ٹائم اپنے ہتھوں کڈھ بیٹھے تے کجھ وی ہو سکدا اے۔ ایندی تے چلو شادی نہ ہوسی، اوہ شادی توں جواب دے دیسن، لیکن تہاڈی عزت، تہاڈی عزت دا کی بنسی؟ مینوں اس دی شادی نال کوئی غرض نہیں، مینوں تہاڈی عزت نال غرض اے۔ میں نہیں چاہندی بھئی میرے پیو دی اس پورے تھیہ والے جیہڑے ہن، اوہ تھو تھو کر کے رکھ دیون۔ نادیہ۔ ابو، میں اک پلان سوچیا اے، پہلے میری سنو۔ ایہہ میڈم جیہڑی اے نا، ایہہ اوہنوں آکھے، ٹھیک اے، میں شادی توں انکار کردی آں۔ اوہنوں وساوے، وسا کے اوہنوں ایتھے گھر سدے۔ اگاں مڑ جو اوہدے نال میں کرنا اے نا، اوہ میرے رب نوں پتہ اے۔ انجے کر ہن جیویں بھین آہندی اے۔ انجے کر جیویں بھین آہندی اے۔ نہیں تے میں نکی آں موں۔ نہیں تے میں دیکھ لا، میں تیرے تے اونج سدھی گھٹ کے تے اونج مار کھتاں۔ لیکن نادیہ، انجے تے میں کر لیساں، لیکن اوہ تاں بہوں بدتمیز اے، اوہ تاں بہوں ڈاڈھا اے۔ اگر اوہ ایسا تیری سر پیڑ نہیں، اوہ ساڈی سر پیڑ اے۔ اس کتے نوں۔ اوہنوں صرف وسا کے ہک واری گھر واڑ اس کمرے دے وچ، میں اوندا علاج آپ کر لیساں۔ اور دوسرا، ہک واری نا ابو اوندی ماں دے کنوں وی جا کے گل ایہہ کڈھ چھڈے میڈم، تے اوندی وی منت ترلا کرے۔ بھاویں فون کر، بھاویں توڑ جا کے مل۔ اس نوں ہک ایتھے لایا، اس کتے نوں سبق کیوں سکھاونا اے بھئی ساری زندگی، ساری زندگی ایہو جیہا کتا بلیک میلر مڑ کسے نوں بلیک نہ کرے۔ ابو، میری گل سنو، سب توں پہلے ایہہ جاوے اوندی ماں کول، کیونکہ اس تاں اوندے گھر بوہے ویکھے ای ہونے، کیونکہ ایہہ نہیں پتہ نہیں کدوں دی سیٹنگ آ تے ساڈے توں چھپائی رکھیا۔ اوندی ماں کول جا، اس دی ماں دی اک واری منت کر، اوہنوں ساری ایہہ گل دس۔ اگر اوندی ماں آکھے بھئی میرے وسوں باہر اے کم، اس توں بعد سدھا اتھوں نکلیں، اس رانجھے نوں لبھ کے تے اس رانجھے نوں وسا کے ہن اس گھر وچ گھت تے اگاں اوہنوں سبق میں آپ دیساں۔ دفع ہو۔ میں جانا۔ دفع ہو۔ نکل۔ نکل۔ ابو، میری گل سنو، پریشان نہ ہوو، سب اللہ بہتر کرسی۔ کیوں پریشان؟ ہک ویڈیو کنجر لیک چا کرے، ایمان دی کر، میں تے مڑ زہر کھا کے مر جاواں۔ پاگل آ، ایہہ انھی آ، ایندی اکھاں تے پٹی بدھی ہوئی آ، بھئی اینوں پتہ ای نہیں لگا بھئی اوہ میری ویڈیو بناندا پیا اے۔ کیوں بناون دتی اے اس نوں ویڈیو؟ ٹھیک اے، طلاق آسوں تے طلاق تے کے راندی۔ غلطی تاں اس دی اپنی اے۔ اوہ کتی پہلے چا مڑ دسیا۔ انہاں گڈی پاؤن توں پہلے کتی دسیا، جد میں ایہہ گل مکا کے تاں مڑ شادی کراں۔ لیکن ابو، ہن بس ایہو ای حل اے بھئی اوہنوں اس گھر وچ ایہہ وسا کے سدے تے اگلا اس دا علاج میں سوچیا ہویا، کیونکہ اج اس میرے نال وی بدتمیزی دی اخیر کیتی اے۔ اس آکھیا، جو تیرے کولوں نہیں نا ہوندا، اوہ کر چھڈ۔ تے میں اوہنوں چیلنج دے کے آئی ہاں کہ میں جیون خان دی دھی نہیں، ہن میں جتنی دیر تینوں سبق نہیں نا دینا، میں اتنی دیر کھلونا کوئی نہیں۔ ٹھیک اے میرے پتر۔ تسی پریشان نہ ہوو۔ ٹھیک، توں جا، توں جا۔ آ کتا ڈاونی پیا چھکیندا اے۔ میں ہنے جانا۔ ایہہ ثنا اج کدھر ٹری ہوئی اے میرے ال؟ آنٹی، میں ویندی پئی، میں تیری منت کردی آں، میں تیرے پیر نپدی آں۔ اپنے پتر احمد شیر نوں سمجھا لے، میری زندگی برباد کردا پیا۔ میری گھر وچ تاں اوہو جہی کتے والی ہو گئی اے۔ ہن آکھ ملکاں دے اگے تاں مینوں بدنام نہ کرے۔ کی ہویا کی ہن؟ آنٹی، ہویا کی؟ تینوں جیویں کسے گل دا ای کوئی نہیں پتا۔ سارا تاں تینوں پتا اے۔ پتا اے، لیکن میرے وسوں نا باہر اے احمد شیر، میں کجھ نہیں کر سکدی۔ نہیں آنٹی، اگر ہتھوں وی کجھ نوں کر سکدی، تے اوہ تاں ساڈی گل وی کوئی نہیں مندا پیا۔ تے ایہہ کی کرسی گیا؟ ایہنوں منت کر رہے تے میں تاں اوہدیاں منتاں کر کر کے تھک گئی آں، لیکن اوہ ہکے ضد تے اڑیا ہویا، توں شادی ول جواب دے۔ میں کیویں جواب دیواں، کیوں دیواں؟ تے ایہہ تاں توں پہلے سوچنا ہی نا، جس لے اس دے نال لائیاں ہن۔ ہن میں کی کر سکدی ہاں؟ ہاں، اتنا کر سکدی ہاں کہ توں اتنی منتاں کر رہی ہے نا تے پریشان ہے۔ میں اوہ آندا ہے تے اوہدے نال گل کردی ہاں، تے جے اس میری کوئی گل من لئی تے ٹھیک ہے، نہ منی تے فیر بھئی اوہنوں پتہ اوہ کی کر سکدا ہے۔ آنٹی، اج تینوں پتہ ہے، میرے ابو نوں وی اس گل دا پتہ لگ گیا تے ساڈے گھر اتنا شکار پیا جس دا کوئی حساب نہیں۔ انہاں جدوں ایہو جیہے مسئلے ہوندے نیں تاں فیر شکار ہی ہوندے نیں، تاں فیر ہور اوتھے کی ڈھول وجدے نیں؟ ایہو ہی شکار ہی پونے ہوندے نیں۔ ایہہ تاں تہانوں پہلے سوچنا چاہیدا نا جدوں تسی لیندیاں ہو۔ تے آنٹی، تیرا تاں پتر ہے، تیری تاں اس گل من لینی ہے، توں تاں اس نوں آکھ سکدی ہے نا۔ میرا تاں پتر آ تے وسوں باہر آ، تے توں تاں کسے دی دھی آ نا۔ تینوں اپنے ماں پیو دی عزت دا کوئی نہ خیال ذری وی آیا اس لے۔ بہرکیف، میں گل کرساں اوہدے نال، کوشش کرساں پوری کہ اوہ اس طرح نہ کرے تیرے نال۔ شادی تیری ہوندی پئی ہے، ہو جاوے، توں اپنے گھر دی ہو جاویں، لیکن اگر اوہ میری نہیں مندا تاں فیر اگر اوہدی گل منن واسطے میں شادی ول جواب وی دے چھڈاں تے آنٹی، ابو کدی وی نہیں مننا کہ احمد شیر نال میری شادی ہو جاوے۔ تہانوں پتہ ہے چنگی طرح، اگے تاں مینوں لگدا ہی کہ ایہہ سارا کوڑ ہے، لیکن مینوں تاں ہن پتہ لگا کہ ایہہ حقیقت ہے۔ اوہدے کم ہی انج دے نیں، تے کون اپنی دھی انج دیندا ہے؟ صحیح گل ہے، اوہدے تاں کم ہی انج دے ہن تے لیکن توں کیہڑا صحیح کیتا، توں وی تاں اوہدے نال رلی رہی اگے۔ ایہدے چ میرا قصور تاں کوئی نہیں ہے۔ آنٹی، تیرا تاں قصور کوئی نہیں، کسے دا وی قصور کوئی نہیں، قصور تاں میرا ہی ہے، جیں اس تے اعتبار کر لیا ای۔ تے اس دی سزا وی میں ڈیندی پئی ہے۔ لیکن میں ریکویسٹ کردی ہاں، منت کردی ہاں، ہک واری اس نال گل کرو، اوہنوں آکھو انسان بن جاوے، ایہہ حرکتاں بند کر دیوے۔ چلو، میں کوشش کردی ہاں، آ جاندا نا، اوہدے نال گل کردی ہاں۔ واہ بھئی واہ، پہلے اپنی مرضی نال لائیاں، پہلے کیتیاں، ہن جی منتاں تے آ گئی اے گل۔ ہن ایہنوں ماں پیو دی عزت دا خیال آ رہیا، اس لے عزت دا خیال کوئی نہ ماں پیو دی دا کہ میرا آخر پیو ہے، میری بہن ہے۔ مڑ سامنا کرو جو کجھ ہو رہیا۔ پتہ مینوں ایتھے ہی لبھنا اسے بیلی کول تے۔ گھر تے تینوں کم نہیں کوئی نہیں، نہ تیرا گھر بار ہے۔ تے گھر کی کرنا ہے اوتھے؟ امب پکے پین گھر وچ؟ ہاں، امب تاں کوئی نہیں پکے پئے، لیکن امب توں پکاؤ ہے، اوہ وی بے موسم۔ کی مطلب ہے؟ مطلب میرے کول کیوں پچھدا پیا؟ میرے توں ڈھیر تینوں پتہ ہے مطلب دا۔ ہن میری ماں سدھی طرح دس چا وے، کی رولا گھتی ودی ہے مڑ؟ جدوں توں سدھا نہیں ہوندا پیا، میں تاں تیری ماں، میں کی سدھی ہوں؟ چلو ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے، نہیں احمد شیر، کھلو انہاں کماں توں۔ کی ہن ہویا ہے؟ مینوں ہن کوئی گل دسیسیں؟ بجھارتاں گھتی جاندی ہے۔ بجھارتاں نہیں گھتیندی پئی، ثنا میرے کول آئی آ تے بڑی پریشان ہے اوہ۔ ثنا تیرے کول آئی ہے؟ ہاں، تے اوہدی شادی ہے، تینوں پتہ ہے اوہدی شادی ہے، تے تینوں ایہہ وی پتہ اوہدے پیو تینوں رشتہ کوئی نہیں دینا۔ تے توں باز آ جا، کیوں اوہنوں بلیک میل کر رہیا؟ تیرے کول کی آکھ گئی ہے؟ میرے کول تاں کجھ وی نہیں آکھ گئی، منتاں کردی پئی، آہندی پئی وی اس نوں آکھ لو، میری شادی ہے، شادی ہوون دے تے اوہ سچی ہے۔ نہیں، اوہنوں آکھ، توں بہن ہی گھلی آ، اوہ مینوں دھمکیاں لیندی پئی آ، مڑ دھمکیاں تے آؤ نا، اکے گل تے آؤ، یا دھمکیاں لاؤ یا منتاں کرن۔ احمد شیر، گل سن میری، برے دا نتیجہ نا ہمیشہ برا ہوندا ہے، تے اوہ دھی آلے نیں، تے ہمیشہ انہاں دی سنی جانی، تیری نہیں سنی جانی۔ میری ماں، میں برا ہووے یا چنگا ہووے، میں بھوگ جاساں، تیرے ول کاشا نہیں آون دیندا۔ تے تیرے نال ہوئی تے میرے نال تاں آپے ہو جانی، تے تیری کیہو جی سوچ ہے احمد شیر؟ تیرے نال کیویں آپے ہو جاونی ہے؟ تینوں جدوں توں آہنی ہے، توں جمیا کیوں ہے؟ توں کڑما ہے، جمدا ہی کڑما ہے، فلان تے توں اولاد نالوں تاں شالا میں ایتھے نہ ہوندی تے مڑ تینوں کیہڑا رولا ہے ماں؟ اوہ ماواں آہندیاں رہندیاں نیں، ایہدا مطلب ایہہ نہیں ہوندا کہ اولاد نال کوئی اچی نیویں بنے تاں ماں نوں تکلیف نہیں ہوندی، سب توں پہلے ماں پیو نوں تکلیف ہوندی ہے۔ چلو، مینوں کوئی نہیں مسئلہ ایڈا۔ جو ہویا میں بھوگ جاساں، توں انہاں معاملات وچ نہ وڑی نہ کر۔ ہاں، ہائے۔ ہاں۔ چلو، میرا کم آ تینوں سمجھانا، کیونکہ برا وقت آندیاں ہے نا، دیر نہیں لیندا، ٹھیک ہے؟ تے اگلیاں دی دھی ہے، کجھ وی اوہ کر سکدی۔ برا وقت تیرے پتر تے کوئی نہیں آونا، انہاں تے آونا، سمجھ آئی ہے نا؟ تے اس نال بہتر ہے کہ اوہ سدھے ہو جاندے۔ چلو، تیری سوچ ایہہ ہے نا کہ اوہ تیرے کول ویڈیو ہے کوئی اوہدی، تے توں اوہ لیک چا کرسیں، ایہدے چ عزت کوئی نہیں۔ بےعزتی، تیری وی بےعزتی ہے، تیری کیہڑا بےعزتی نہیں؟ مینوں ہن عزت تے بےعزتی دا تاں مسئلہ ہی کوئی نہیں نا۔ ہن جو ہویا ویکھیا جاسی، جتنا کہ مینوں اوہ ذلیل کریندے پئے نا، ہن میں انہاں نوں کسے قسم دی معافی دیوں ہی کوئی نہیں۔ چلو اللہ جو میرے کول ہویا میں اوہ کرنا ہے۔ تے ایندا واسطے توں ایہو جیہے معاملات نہ وڑیں پئی، نہ کسے دی ذمہ داری چاویں پئی۔ چلو، میں ذمہ داری تاں نہیں چا رہی، میں تیری نہیں چا سکدی، میں انہاں دی غیراں دی کی جیہڑے تے میں مر گیوم نا یا مری گیوم، توں میری ونجی دی وارث نہ بنیں۔ استغفار، اللہ نہ کرے تینوں کجھ ہووے۔ تے بس ہن آ گیا کسے بیلی the phone. ٹھیک ہے، آدھی سن کے تے اینوں وی مل لے تے گھر آ جاویں۔ ہاں جی، چلو میں آ جانا۔ نادیہ، اس دی ماں کول تاں میں گئی ہاں، لیکن فائدہ کوئی نہیں اس کول وی جاون دا ہویا۔ کی مطلب فائدہ کوئی نہیں ہویا؟ اس آکھیا او میری گل مندا سندا ہی کوئی نہیں، میں کجھ وی نہیں کر سکدی۔ ہاں، جنے میں مزید گل کریساں۔ مزید گل کریساں؟ ہاں، گل کریساں۔ مطلب اوندے لوں تاں ہن جواب ہی ہویا نا۔ ہاں، اس جواب ہی دتا۔ ایہہ جیہڑیاں ہتھاں نال دیویں نا، انہاں نوں دنداں نال کھولنا پوندا ہے۔ ایہہ چن چڑھایا ہی نا، توں ایڈی کاکی تے ایڈی کملی آ تے ایڈی توں بچی آ بھئی تینوں پتہ ہی نہیں لگا بھئی او تیریاں ویڈیو تے تصویراں پیا بنیندا ہے تے توں اونوں منع وی نہیں کر سکی۔ باقی مکالا تاں توں کیتا ہی کیتا ہے، کم از کم ایہہ مکالا تاں نہ کرواویں ہا۔ ہن غلطی ہو گئی، ہن ایہہ گلاں سناون نال کوئی حل نکل جاونا اس دا؟ الٹا تینوں ایہہ گلاں پئیاں لگدیاں۔ نہ تینوں اپنی عزت دا خیال آیا، نہ تینوں پیو دی عزت دا خیال آیا، تے نہ تینوں ایہہ خیال آیا بھئی میتھوں نکی وی میرے پیکے بوہے تے بیٹھی ہوئی ہے۔ میں تاں چلو اگے بیٹھی بیٹھی ہاں۔ نادیہ، ہن اس دا کوئی ہور حل دسو، لڑن نال کی ہونا؟ اس دا حل ایہہ ہی ہے کہ لاڈ تاں تینوں ہن بڑے چڑھ جاندے۔ اس دا حل ایہہ ہی ہے جیہڑا تینوں میں اگے دسیا۔ اوندی ماں ول گئی ہے نا، تینوں کجھ نہیں حاصل ہویا۔ ہن جا، اس رانجھے نوں لبھ تے اس رانجھے نوں مطمئن کر بھئی ٹھیک ہے، میں تیرے نال شادی کردی ہاں، تے باقی میں شادی جیہڑی میری ہے، میں اس شادی توں جواب دیندی ہاں پیو نوں۔ اچھا، ٹھیک ہے، میں جانی، اگر او مطمئن ہو جاوے تاں اونوں گھر سداں۔ جی ہاں، اور مطمئن توں کرنا ہے، جیویں اگے اونوں کیتا ہی آ، تے اس تینوں کیتا مطمئن اس کم واسطے۔ اچھا، ٹھیک ہے، میں جانی ہاں۔ تے گل سن میری، اونوں ایہہ آکھنا ای بھئی میرے پیو نوں میں اپنی تے تیرے بارے چ دس چھڈیا ہے۔ تے انہاں آکھیا ہے بھئی چھوہر نوں ملوا۔ اچھا، ٹھیک ہے۔ بھاویں انہاں تینوں آکھ اگے ویکھیا ہویا ہے یا تیرا پتہ وی ہے نے، لیکن ابو آہندے پین بھئی میں اس نوں ملنا چاہندا، میں اس ڈیٹ تے تیرے نال اوندی شادی کرساں۔ ٹھیک ہے، میں انجے آکھساں۔ پاگل جئی نہ ہووے تاں۔ بے وقوفی دی وی حد ہوندی ہے۔ توں ایڈی بچی تے ایڈی کاکی ہے بھئی تینوں سمجھ ہی نہیں آئی او تیرے نال کی کردا پیا ہے تے او کیہڑیاں حرکتاں بازیاں تے لگا ہویا ہے۔ پتہ نہیں آج ثنا کیویں سدا لیا بے۔ اللہ خیر کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی خیر تھئی، گھروں بھکھا تاں نہیں آندا؟ بسم اللہ کراں۔ پریڑے ہوویں نا۔ بس۔ آج خیر ہووے، موسم تاں ہی تو خراب ہے۔ کیوں؟ توں مینوں فون کر کے سدایا ہے۔ جیہڑی دھمکیاں دیویندی ودی آ، او آج مینوں پیار نال سدیندی پئی ہے۔ اچھا، ہن بس وی کر نا، غلطی ہو گئی۔ ہن میری گل تاں سن، کس واسطے آئی ہاں۔ خوشخبری ہے تیرے واسطے۔ نا؟ ہاں، جو توں چاہندا ہے، او ہووے۔ کی مطلب، جواب دیواں میں شادی واسطے؟ ہاں، جواب دیواں تے پرسوں تیری تے میری شادی وی ہے۔ پرسوں مڑو تیری تے میری شادی؟ ہاں، اسے ٹائم تے جدے ادوں آ۔ اچھا، گل سن، ابو تے اپنی بہن نوں میں بڑا اوکھا تیرے واسطے مطمئن کیتا ہے، منایا ہے، ٹھیک ہے؟ تے ویکھیا ہویا تاں تینوں انہاں اگے ہے، لیکن ابو ایہہ گل کیتی ہے کہ ہک واری چھوہر نوں نا سد کے لایا تے اساں اس نال کوئی گل بات کرنی، اودے جواب دے چھڈسن تے پرسوں تیری تے میری شادی وی کر چھڈسن۔ مینوں پتہ، مینوں پتہ، جتنا کہ میں تیری بہن نوں سمجھایا ہے نا، اونوں سمجھ آ جاونی ہے اس گل دی۔ ہاں، اسے ہی ابو نال وی گل کیتی آ۔ توں مینوں ایہہ دس، میرا اپنا دل نہ کریندا کہ میں تیری بدنامی کراواں یا تیری بے عزتی ہووے سارے جہان دے وچ، بندے تھو تھو کرن، بھئی میاں جیون خان دی دھی دے تے آہ کارنامے نا۔ ہن چنگا ہو گیا، ادوں جواب ہوئے تے میرے نال اسے ٹائم تے ہو جاوے۔ زندگی تیری میری بڑی اچھی گزرنی ہے۔ ہاں، توں وی تاں ایہو ہی چاہنا ہے بھئی تیری تے میری زندگی اکٹھی گزرے نا۔ ہاں، ہاں۔ چلیے مڑ۔ ہنے؟ ہاں، ہنے ہی۔ ابو ہوری گھر ویٹ کردے پئین تیرا۔ ایں معلوم ہوندا ہے بھئی اللہ سائیں جیہڑا ہے نا، کوئی منظوری the time آ تے میں دعا منگی ہے تے ہر گل منظور ہو گئی۔ ضد تیری بھیڑی ہے نا، مڑ مینوں مننی پے گئی۔ چلو۔ نالے بہن نوں وی۔ چل بھج آ۔ چل۔ تیرا بندوبست کر لیندے نے۔ چل سہی توں۔ حیدر نوں فون کیتے؟ نہیں ابو، حالے تک حیدر نوں کوئی نہیں فون کیتا۔ تے میں ہنے فون اوہنوں کر لیندی آں، گھر آیا ودا ہے چھٹی تے۔ میرا پتر، اوہنوں فون کر، اوہ اتھے موجود ہووے۔ اے بس، کیہڑی دیر لگنی؟ جاندی تاں پئی سو، بیل جے چا لوے تاں۔ ہیلو۔ ہاں جی باجی۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ ہاں مانگا، کی حال چال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ اچھا، میں وی ٹھیک ٹھاک۔ اے دس بھئی کدے ودا ہے؟ میں گھر۔ اچھا، گھر ودا ہے۔ تے چکر شکر کوئی نوں لایا، خیر تے ہے؟ چکر لا لینے آں، بس میں وی فری بیٹھا، میں وی اگے سوچی کھلام کہ جاواں چکر لا آواں۔ اچھا، انج کرو، جلدی توں جلدی گھر آ تے باقی تینوں میں گل دس چھڈاں بھئی ثنا نہیں اپنی؟ جی، جی۔ اس نوں اک چھوہر بلیک میل کردا ہے، چھوہر نوں توں جاندا ہے، او احمد شیر جیہڑا ہر چھوہر نوں بلیک میل کردا ہے۔ ہاں، ہاں، ساڈے ریکارڈ چ اگے وی ہے، بس او ضمانت تے ہی سمجھو ودو ہے باہر اگے وی۔ ہاں جی، تے توں انجے گھر اپڑ، او آون والے، ثنا اونوں لین گئی ہے۔ اوہدے موبائل وچ ایویں آ، اوہدے موبائل وچ ویڈیو ودیاں۔ تے اوندے نا موبائل دے وچ ودیاں ویڈیو تے فوٹو ثنا دے، تے انہاں دی وجہ توں او بلیک میل کردا پیا۔ تے تینوں تاں پتہ ہے بھئی ثنا دے دیہنہ اساں رکھے ہن شادی دے۔ تے ابو دی اگر بے عزتی بنے تے ایندے وچ مانگا اپنا ہی نقصان ہے۔ تسی ٹینشن کوئی نہ لو، تے باقی تسی آپ کہہ رہے کہ احمد شیر آ رہیا ہے۔ آ رہیا ہے۔ تے بس ٹھیک ہے، کر لینے آں سارا کچھ۔ اچھا ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، جلدی آ۔ او آہندا پیا ساڈے ریکارڈ وچ اگے ہی ہے، اس ضمانت تے باہر ودا ہویا ہے۔ پورا بلیک میلر ہے۔ السلام علیکم۔ او ہو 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 ہو۔ کی حال ہے؟ شٹ، حال تے ٹھیک ہے، میں پھل لیانے آن، لیکن مینوں یاد کوئی نہیں رہیا۔ تے جے اگر آہندے ہو ابو، تے میں بھج کے کھتی لے آواں، بوٹی تے بہت سوہنے پھل کھلوتے ہیں۔ کائی نہ لوڑ، پھلاں the time تاں آ لوے مڑ۔ کیوں؟ اگر ایہہ گل ہے احمد شیر۔ جی ہاں۔ توں پہلے مینوں ذکر کر دیندو اس چیز دا۔ تے چلو یار، میری جیہڑی اتنی انسلٹ ہوئی ہے، اتنی بے عزتی ہوئی ہے، او تاں نہ ہونی چاہیدی۔ ویکھو جی، میں تے اینوں آکھیا تے ابو، بے عزتی توں تاں ہن بچ گئے آں اسی۔ ہاں۔ کیونکہ گل تاں ختم ہو گئی۔ ہن بچے آں۔ باقی تسی انہاں نوں جواب دیو، انہاں نوں آکھو بھئی میری چھوہر جیہڑی او نہیں راضی اس شادی تے، او روندی پٹدی ودی ہے۔ تے میں نہیں چاہندا بھئی تہاڈا میرا آ گیا جی، ڈولی پرنا کے لے کے جاساں گیا۔ جیہڑے ٹائم تے انہاں برات لے کے آنی ہے نا، ہن انہاں نوں تاں اسی منع کر چھڈنا ہے۔ اس ٹائم تے توں ہن برات لے کے آنی۔ بس ٹھیک ہے، ثنا تے میں تے او موبائل کولے ہی، جس تے ویڈیو بنی؟ ہاں، ہاں، میرے کول ہے فون۔ ہائے، میری گل سن، اگر السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے چاچا؟ آ گیا ہے۔ ثنا ٹھیک ہے؟ ہور کسے دی؟ الحمدللہ۔ اچھا، اس موبائل دی۔ اس موبائل وچ؟ ہاں، بندہ جی۔ اے۔ آ فنگر لا۔ کی؟ فنگر لا۔ فنگر تاں لا، باقی گل تینوں بعد وچ دسدے آں۔ تینوں اسے دن ہی ڈولی پرنا کے دیساں ہے، جیہڑے ٹائم تے او آنا۔ آ ڈیلیٹ کر اپنے۔ پریشان بالکل وی نہ ہو۔ تسلی نال ہو گیا؟ جی، جی۔ ریسینٹ وغیرہ سارا چیک کیتا ہے؟ ہاں۔ سارا کر لئی۔ ہاں جی ابو، سارا ہو گیا۔ ایہہ موبائل فی الحال اینوں کوئی نہیں ملنا۔ ایہہ موبائل دا ضبط ہی رہنا۔ باقی توں مینوں کی آکھیا؟ میرے کول نا اک منٹ، توں مینوں کی آکھیا؟ بھئی تیرے کولوں جیہڑی نہیں ہوندی نا، او کر لا۔ میرے کول غلطی ہو گئی۔ ہن ایتھے میں جو چاہواں تیرے نال کر سکدی ہاں، پر نہیں، میں اپنا ہتھ پلیت نہیں کر سکدی تینوں لا کے۔ اس واسطے او ساڈا پتریر جیہڑا ہے، او خود پولیس وچ ہے، او تینوں آپے سزا دے۔ میرا پتر، اک منٹ، میرا چپ ہے، کری چپ، بکواس نہیں کرنی، اک چپ۔ تیرے کول، اک منٹ، تیرے کول غلطی ہو گئی۔ غلطی ہوئی ہے۔ غلطی ہو گئی۔ ہاں جی۔ ایمان دے کر، تیری بہن دی برات آمدی پئی ہووے، ہیں؟ تے اونوں موقع تے میں لے کے وگ جاواں، تے میں آکھاں غلطی ہو گئی میری۔ او چاچا، ایہو جیہاں نوں کوئی نوں ایہو جہی گل کرن دا فائدہ، انہاں نوں لتر جدوں لگنے نا۔ بھائی حیدر، اس نوں سزا او ملنی چاہیدی ہے بھئی جیہڑی اج تک تسی کسے نوں نہ دتی ہووے۔ پہلے ودا ضمانت تے، لیکن ہن جیہڑی اس تے دفعہ لگنی ہے نا، ایہدی ضمانت ہی کائنی نہیں ہونی۔ لے جا اس نوں۔ میری گل تاں اس نوں لے جا، اس نوں لے جا بے غیرت۔ اس بے غیرت نوں لے جا، ساری زندگی جیل سڑے۔ ہاں، ابو، میں نا ہن بہت خوش ہاں۔ اک تاں تہاڈی عزت وی بچ گئی، دوسرا ویڈیو وی ڈیلیٹ ہو گئیاں۔ تے ہن ثنا نوں شادی توں جواب وی کوئی نہ دیسی۔ ہن اسے دن ہی ثنا دی برات ہوسی، جیہڑے دن اسی ٹائم رکھیا ہویا اے۔ شکر کرو انہاں نوں پتہ کوئی نہیں لگا کسے گل دا۔ اجے وی بچ گئے آں ابو۔ معاف کر چا، معاف کر چا، غلطی ہو گئی ابو۔ تیرے کولوں جیہڑی ہونی آ نا غلطی، او تاں گئی ہو۔ جیہڑے حساب نال اسی اس غلطی نوں سدھاریا اے نا، او تینوں وی پتہ اے تے سانوں وی پتہ اے۔ تے رب تاں مڑ اگے ویہندا پیا اے۔ تے اج توں بعد کوشش کریں کہ ایندے ورگے کسے ہور بلیک میلر دے ہتھے نہ چڑھیں توں۔ چنگی بھلی پڑھی لکھی ہو کے اس دور دا پتہ ہی تہانوں ہے، بھئی اس دور دا کی اج کل چل رہیا اے، اس دور دا کی۔ ساڈے معاشرے چ ایہہ چیزاں عام چلدیاں پئیاں۔ پہلے لڑکی نال یاری لائی، ہٹ کے اس نوں جیہڑا ہے بلیک میل کرنا شروع کر دتا۔ اوہدی کوئی گندی ویڈیو بنا لئی، گندی تصویر بنا لئی تے اوہنوں بلیک میل کرنا شروع کر دتا تے آکھیا، تینوں اسی بلیک میل کردے پئے، نہیں تے ایہہ کم کر، کسے کولوں پیسے لے لے تے کسے دے اون تباہی مچا دتی۔ اس واسطے ایہہ منت اے تیرے اگے بھئی ہن اپنے آپ نوں سدھار جا۔ اگر ایہہ ویڈیو تیریاں وائرل ہو جاندیاں، تیری او تصویر وائرل کر دیندا، تے بھلا کی ہووے ہا؟ میں تاں ایہہ تاں میرے ذہن وچ عقل آیا اے نا، یا میرے ذہن وچ ایہہ گل آئی اے بھئی انج کر کے اوہنوں وسا کے ماریے، اوہنوں پولیس دے حوالے کریے۔ اگر اسی اوہنوں مار چھڈیا تے جرمدار اسی آسے، لیکن نہیں، ہن اوہنوں قانون سزا دیسی، تے جیہڑی اوہنوں قانون سزا دینی اے نا، اوہدیاں پچھلیاں ست نسلاں یاد رکھسن۔